بسم اللہ الرحمن الرحیم۔ کل ذکر کیتا سی کہ بوڑھے شخص دی اسلام دے اندر کتنی عزت اور قدر ہے۔ پھر ایک کم ذکر کیتا سی کہ بوڑھے شخص دا احترام کس طرح کرنا ہے۔ اج اسے سلسلے نو اگے وداندیاں ہاں کہ بوڑھے شخص دا احترام کرن دے وچ اور کیڑا کیڑا کم اسلام نے ذکر کیتا ہے۔ وڈے بندے دی عمر اور بزرگی دا لحاظ کردیا ہویاں چھوٹیاں نو چاہیدا ہے کہ چھوٹے وڈیاں نو سلام کرن، تاکہ بوڑھے شخص نو وڈے بندے نو اپنے فطری تقاضا پورا ہوندیاں نظر آوے اور انہوں احساس ہوئے کہ ساڈی معاشرے چ قدر ہے وے۔ صحیح بخاری دے اندر حضرت سیدنا امام بخاری رحمۃ اللہ تعالی علیہ نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ کو روایت کیتا ہے کہ پیارے آقا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا ہے، یسلم الصغیر علی الکبیر، چھوٹی عمر والا شخص وڈی عمر والے شخص نو سلام کرے، یعنی پہل چھوٹی عمر والا کرے۔ محدثین نے فرمایا اے اس وجہ تی ہے تاکہ وڈے دا قدر و منزلت اور مرتبہ اس دی نگاہ وچ موجود رہے، کہ چھوٹے نو پتہ ہونا چاہیے کہ اے وڈے وڈیرے نے، انہاں دا عزت اور احترام کرنا وے۔ اسی طرح نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ایک اور موقع تے ارشاد فرمایا ہے کہ غار دے اندر 3 شخص سفر ہی جا رہے سن، بارش آ گئی، انہوں نے پناہ لئی۔ اتنی دیر نو چٹان گری، غار دا نے منہ بند کر دیتا۔ چٹان سی بڑی وزنی، 3 شخصاں نے زور لگایا لیکن چٹان نہ ہٹی۔ انہاں چ ایک کہن لگا کہ تسی اپنا اخلاص دے نال او ایک نیک عمل یاد کرو جڑا تسا کیتا ہوئے تے اس دے وسیلے نال رب دی بارگاہ چ دعا کرو۔ ہر ایک شخص نے اپنا ایک نیک عمل جڑا رب دی رضا واسطے کیتا سی اس نو یاد کر کے اس نیک عمل نو وسیلہ بنا کے انہوں نے دعا کیتی، اللہ تبارک و تعالی نے انہوں دی مشکل آسان کر دیتی۔ غار دے منہ دے اگے جڑی چٹان آئی سی وہ ہٹ گئی سی، انہیں رستہ دے دیتا سی۔ انہیں جو ایک شخص نے یہ بھی کام کیتا سی کہ نبی کریم علیہ الصلاۃ والسلام آپ نے ارشاد فرمایا کہ ایک شخص دا معمول ہوندا سی او اپنے بوڑھے والدین دی خدمت کرن لگیاں اپنے بیوی بچیاں نو ترجیح نہیں دیندا سی ماں باپ تے، بلکہ ماں باپ دی خدمت نو اگے رکھدا سی تے بیوی بچیاں نو پیچھے رکھدا سی۔ اس نے دعا چ عرض کیتی، اللہم ان کنت تعلم انہ کان لی ابوان شیخان کبیران فکنت آتیہما کل لیلۃ بلبن غنم لی فابتعت علیہما لیلۃ فجئت وقد رقدا واہلی وعیالی یتضاغون من الجوع فکنت لا اسقیہم حتی یشرب ابوایا فکرہت ان اوقظہما وکرہت ان ادعہما فیستقن لشربتہما فلم ازل انتظر حتی طلع الفجر فإن كنت تعلم
انی فعلت ذلک من خشیتک ففرج عنا فانصاحت عنہم الصخرۃ حتی نظروا الی السماء۔ انہیں عرض کیتی اے اللہ تینوں خوب علم ہے کہ میرے ماں باپ جس وقت بوڑھے ہو گئے سن میں انہاں دی خدمت وچ روزانہ رات نوں اپنیاں بکریاں دا دودھ لے کے آਉਂਦਾ سی۔ ایک دن اتفاق نال میں دیر نال آیا، بکریاں لے کے دیر نال آیا۔ جس وقت میں آیا تو میرے ماں باپ آرام کر چکے سی، سو چکے سی، اور دوسری سائڈ تے میرے بیوی بچے بھوک نال بلک رہے سن، لیکن میری عادت سی کہ جدن تک والدین نوں انہاں بکریاں دا پہلے دودھ پیش نہیں کر لیندا سی اپنے بیوی بچیاں نوں میں نہیں دیندا سی۔ اس نے کہا یا اللہ میں یہ ناپسند کیتا کہ میں اپنے بیوی بچیاں نوں اپنے ماں باپ تو پہلے دودھ دواں، لیکن مینوں یہ بھی ناپسند سی کہ میرے ماں باپ آرام کر رہے نے، سو رہے نے، تے میں انہاں دی نیند وچ خلل لے کے آواں، انہاں نوں جگاواں، یہ بھی میں ناپسند کیتا۔ تے میں یہ بھی ناپسند کیتا کہ میں اسی حالت وچ انہاں نوں چھڈ دواں۔ ہویا اے کہ میں انہاں دا اتھے ہی انتظار کرن لگ پیا حتیٰ کہ صبح ہو گئی۔ یا اللہ تیرے علم وچ کہ میں اے کام تیری رضا اور تیرے خوف دی وجہ تے کیتا ہوئے تو ساڈے تو اے مشکل دور کر دے، ففرج عنا، ساڈے تو اے مشکل دور کر دے۔ اس شخص نے دعا کیتی، اسے وقت وہ پتھر تھوڑا جنا ہور پیچھے ہٹ گیا، انہاں نوں آسمان نظر آ گیا۔ ظاہر دوجیاں تو انہیں بھی دعا کیتی سی، پھر اپنے اپنے عمل دے حساب نال پتھر پیچھے ہٹدا گیا تو انہاں نوں رستہ مل گیا غار وچوں نکلن دا۔ دسن دا مقصد اے وے کہ دیکھ لو اس شخص نے اپنے ماں باپ تے بیوی بچیاں نوں ترجیح نہیں دیتی بلکہ ماں باپ دی خدمت پہلے کیتی ہے۔ اللہ تبارک و تعالیٰ نے قرآن کریم وچ بھی ارشاد فرمایا نا کہ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما واخفض لہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما کما ربیانی صغیرا ربکم اعلم بما فی نفوسکم۔ کہ اللہ تبارک و تعالیٰ نے فرمایا تیرے ماں باپ جو کوئی ایک یا دوویں بڑھاپے دی عمر نوں پہنچ جان، تیری خدمت دی انہاں نوں ضرورت ہوئے کہ تو انہاں دی خدمت کریں، تو انہاں نوں ایسا کلمہ نہیں کہنا، اف نہیں کہنا، اف تو مراد ایسا کلمہ نہیں کہنا جدی وجہ تے انہاں نوں تکلیف ہوئے، انہاں نوں جھڑکنا بھی نہیں، انہاں نال بالکل نرم لہجے میٹھے لہجے چ زبان تے مٹھاس ہوئے اور اکھاں تیریاں نیویاں ہون، اس لہجے وچ ادب نال گفتگو کری اور نال ہی انہاں دی خدمت واسطے اپنے آپ نوں انج بچھا دویں جس طرح پرندہ اپنے بچے دی حفاظت واسطے انہوں پرائیں چ لے کے ساریاں تکلیفاں پراں اپنے تے یا اپنے جسم تے چل لیندا، اپنے بچے نوں نہیں ہون دیندا، تے تم بھی کوئی تکلیف اپنے ماں باپ تک نہیں جان دینی، اپنے آپ تے چل لینی ہے اور انہاں واسطے دعا بھی کرنی ہے یا اللہ انہاں تے رحم کر جویں انہاں بچپن وچ منوں پالن لگیا رحمت اور شفقت میرے تے کیتی سی۔ اور رب فرماندا ہے ربکم اعلم بما فی نفوسکم، تہاڈا رب خوب جاندا ہے جو تہاڈے دلاں وچ ہے کہ تساں اخلاص نال ماں باپ دی خدمت کر رہے ہو یا ماں باپ مالدار سن تے انہاں دا کل نوں مال حاصل کرن واسطے صرف خدمت کر رہے ہو۔ حالانکہ بندے دی سوچ کمزور ہو چکی ہے، ماں باپ دی خدمت کرنا الگ تیری ذمہ داری اور فرض ہے، تو او کر، نہ کہ ماں باپ دے مال و دولت تے نظر رکھ، کیونکہ او تے شریعت نے ویسے ہی جس ویلے ماں باپ نے انتقال کر جانا میں جو انہاں ترکہ چھوڑنا ہے وہ دے وچ شرعی
طریقے نال جو تینوں وراثت وچ حصہ ملنا وہ لازمی ملنا ہی ملنا ہے، وہ کوئی بندہ کسی صورت ہی تیرے کولوں پیچھے نہیں کر سکتا اگر تو مسلمان رہی ہوں تے، اگر تیرا دین اسلام والا رہا تو اس وقت تینوں سارا کچھ حصہ ملنا ہی ملنا ہے۔ اس دے لالچ نو خدمت نہ کری بلکہ اپنا فرض سمجھ کے خدمت کری اور رب نو راضی کرن واسطے خدمت کری۔ اور اس دے نال نال علماء نے فرمایا وے کہ وڈے شخص دا اتھوں تک دھیان سی، نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا سی اذا اما احدکم الناس فلیخفف فإن فیہم الصغیر والکبیر والضعیف والمریض فإذا صلی وحدہ فلیصلی کیف شاء، کہ جدن تواڈے چ کوئی بندہ لوکاں دا امام بن کے انہاں نوں نماز پڑھاوے تے او نماز زیادہ لمبی نہ کرے، قراتاں زیادہ لمبیاں نہ کرے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا وجہ کی ہے، کیونکہ انہاں لوکاں وچ چھوٹے بچے بھی ہوندے نے اور بوڑھے شخص بھی ہوندے نے، کمزور بھی ہوندے نے، مریض بھی ہوندے نے، انہاں ساریاں دا خیال کردے ہویا تو اپنی قرات لمبی نہیں کرنی کہ اے نہ ہوے تو تے قرات لمبی کر دیں، وہ پیچھے جڑے بوڑھے شخص یا مریض نے یا کمزور شخص نے انہوں کو اتنی دیر کھڑا ہی نہ ہونا ہوئے، انہوں دی تکلیف دا سبب بن جے تو نبی کریم علیہ السلام نے فرمایا اے شخص اگر تنوں رب نے امامت دا منصب نصیب کیتا ہوئے تو امامت کران لگیا زیادہ لمبی قرات نہیں کرنی، کیونکہ انہاں نمازیاں وچ کچھ بچے ہون گے، کچھ بوڑھے ہون گے، کچھ کمزور ہون گے، کچھ مریض ہون گے، اس واسطے لمبی نماز نہ کریں۔ اور نبی کریم علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا فَإِذَا صَلَّى وَحْدَهُ فَلْيُصَلِّ كَيْفَ شَاءَ، جس وقت تو کلیاں نماز پڑھ رہے ہو نا جتنی چاہے لمبی نماز پڑھ لویں، جتنی چاہے لمبی قرات کر لویں، یہ صرف اور صرف اس واسطے نبی کریم علیہ السلام نے فرمایا کہ بوڑھے شخص دا لحاظ اور احترام کرنا، انہوں کسی قسم دی تکلیف نہیں دینی۔ دیکھ لو کہ ایک نماز نیکی دا کام ہے، اس دے وچ بھی امام نو حکم ہے کہ قرات لمبی نہ کریں کہ بوڑھے شخص نو تکلیف نہ ہوئے، تے جس ویلے ویسے بوڑھا شخص گھر دے اندر موجود ہوئے تے اسی تکلیفاں دئیے، پھر سوچ لئیے کہ اساں کس جگہ تے جا کھڑے ہو چکے ہیں، کتنا اسی گر چکے ہیں۔ حالانکہ مسلمان دا تے کام ہی ہے وے المسلم من سلم المسلمون من لسانہ و یدہ، کامل مسلمان ہے ہی ہوئے جدے ہاتھ اور زبان تو تمام مسلمان محفوظ ہون، تے جڑا ہوئے بھی بوڑھا شخص تے ہوئے بھی اس دا والد یا چچا یا قریبی عزیز ہوئے تو اس نو تکلیف دینا زیادہ جرم ہے، کیونکہ پھر صلہ رحمی والا جڑا سلسلہ وہ بھی تو ختم کیتا ہے، ایک او جرم کیتا دوسرا انہوں نے تکلیف دیتی۔ اس واسطے وڈیاں دا ادب و احترام کرنا ضروری ہے۔ کل بھی میں حدیث پاک ذکر کیتی سی کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا سی جیڑا نوجوان شخص کسے بوڑھے شخص دا ادب و احترام دے بڑھاپے دی وجہ تی کردا ہے، جس وقت اے نوجوان بوڑھا ہوئے گا اللہ تبارک و تعالی ادے ادب و احترام اور تعظیم واسطے کوئی اور نوجوان تیار کر دے گا جڑا اس دی تعظیم اور ادب و احترام کرے گا، یعنی پھر اس شخص دا بھی بڑھاپے چ احترام کیتا جائے گا۔ اللہ تبارک و تعالی سانو وڈیاں دا ادب و احترام کرنے دی توفیق نصیب فرمائے۔ روایتیں جتھوں تک آوندا ہے کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ 3 شخص حاضر ہوئے، 2 سن حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ دے بیٹے اور ایک شخص سی عبد الرحمن نامی۔ عبد الرحمن سی عمر ہی چھوٹا، جس وقت نبی کریم علیہ الصلاۃ والسلام دی بارگاہ وچ پہنچے تے عبد الرحمن نے گفتگو شروع کر دیتی، جس وقت تو خاموش ہو گیا۔ نبی کریم علیہ الصلاۃ والسلام نے فرمایا کہ وڈے بندے دی عزت اور احترام کرو، وڈے دا حق پہلے ہوندا ہے، وڈے دی موجودگی چ ادب اور احترام ہے کہ چھوٹا گفتگو شروع نہ کرے بلکہ وڈے نو موقع دے، ہاں وڈا خود اجازت دے کہ چل بھائی چھوٹے تو بول ہے تو وہ ایک الگ مسئلہ ہے۔ اگر وڈے چھوٹے بندے موجود نے تو چھوٹیاں دا کام ہے خاموشی اختیار کرنا۔ اور اے اتھوں تک آوندا وے روایتاں وچ کہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ایک دفعہ ایک سوال پوچھیا، اتنے عمر دے لحاظ نال
مرتبے دے لحاظ نال بڑے صحابہ بھی موجود سن اور ایک چھوٹے عمر دے لحاظ نال بھی صحابی موجود سن. جسے نبی کریم علیہ السلام سوال پوچھیا تے کسی نے جواب نہ دیتا. نبی کریم علیہ السلام نے فرمایا اس سوال دا جواب ہے وے وہ جڑے چھوٹے شخص سن عمر دے لحاظ نال صحابی رسول ہے انہاں بعد وچ اپنے والد نو کیا کہ قسم بخدا مینوں اس سوال دا جواب آندا سی جڑا نبی کریم علیہ السلام نے عطا فرمایا جواب. پہلے آپ نے سوال کیتا ہے او دا جواب وہی میرے ذہن سی جڑا نبی کریم علیہ السلام دیتا ہے. تو انہاں دے والد نے کیا کہ تو بولیا کیوں نہیں سی. انہاں کہا جی کہ جڑے بڑے بڑے صحابہ کرام مرتبے اور عمر دے لحاظ نال اتھے موجود سن میں انہاں دے ادب اور احترام دی وجہ تے نہیں بولیا سی. اج ساڈا معاملہ کی ہے اسی تے کہنے ابا جی ہن تانوں پتہ ہی نہیں دور کیڑا آ گیا وے تساں کیڑا تہاڈا دماغ نہیں کم کردا جا انجے گل ہے. اللہ تبارک و تعالی سانوں وڈیاں دا ادب و احترام کرنے دی توفیق نصیب فرمائے. وما توفیقی الا باللہ. آمین.